ایڈے ظلمت وچ ڈٹھے پین. چلو میں گل چھوٹ جی وچ کیتی ونجاں. قرآن کیڑے مہینے چ آیا نازل ہونا شروع ہویا؟ کیڑا مہینہ آئی؟ اور رمضان المبارک دا مہینہ آئی. ایک چھوٹا جہا سوال ہے. پروردگار عالم نے نزول قرآن واسطے ربیع الاول دا انتخاب نہ کیتا، نزول قرآن واسطے ذوالحج جے مبارک مہینے دا انتخاب نہیں کیتا، نزول قرآن واسطے محرم الحرام جے حرمت والے مہینے دا انتخاب نہیں کیتا. رب ذوالجلال نے قرآن نو نازل کرن واسطے رمضان المبارک دا انتخاب کیتا. کیوں کیتا؟ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ اپنی کتاب معروف حجت اللہ البالغہ اس وچ ایک پیرایا بنے دن، سوال بنے دن، اللہ نے قرآن نو ہورا مہینیاں وچ کیوں نہیں بھیجا؟ اس سے مہینے وچ کیوں نازل کیتا؟ وہ ارشاد فرمائے دن اس واسطے کہ رمضان دے روزے دی ابتدا ہوندی صبح صادق تو. کتوں ہوندی؟ صبح صادق تو ابتدا ہوندی ہے. اے دو صبح ہوندیاں نے، ایک صبح صادق ہوندی، ایک صبح کاذب ہوندی ہے. او جس ویلے سرگی جس نو تسی آدے ہو روزہ بند کریں دے ہو، علاقے دے لوگ بیٹھے ہو تجربہ چا کرائے، کدیں اٹھڑ کے اے بانگاں تو پہلے دا جڑا اج کل ٹائم ہوندا او صبح کاذب ہوندی ہے. جس ویلے بانگاں دا ٹائم ہو ویندا داخل ہو ویندا صبح دا ٹائم، بعد صبح صادق طلوع ہو ویندی ہے. جس وقت تک اس افق دے اتے صبح کاذب راندی ہے، ہتے اورائیں پرائیں تکائے چا ہر پاسے کو اندھیرا ہی اندھیرا نظر آسی، روشنی کوئی نہ نظر آسی. افق دے چوں پاسے اندھیرا ہو سی، جنجے صبح صادق طلوع ہوندی رہسی اے سارے افق تے سویرا آویندا، روشنی آویندی ہے. حضرت شاہ ولی اللہ رحمت اللہ علیہ فرماندن انسانیت تے صبح کاذب تاری آئی، صبح کاذب تاری آئی. اے بندہ در در تے بیندا ہے اپنے رحمان نو ڈھونڈن واسطے، اپنے مالک نو ڈھونڈن واسطے، لیکن لبھدا نہیں آئی. اے در در دیاں ٹھوکراں پیا کھاندا، کدے اس دروازے تے کدے اس دروازے تے کدے اس دروازے تے، پر وہی انسانیت دے اتے صبح کاذب تاری ہے. کدیں انہاں نے ہر شے نظر نہیں پئی آندی، روشنی نہیں پئی آندی، معرفت نہیں پئی ملدی. پروردگار عالم نے رحم فرمایا، قرآن نو نازل کیتا، قرآن نو نازل کیتا. اور جویں روزے دی ابتدا صبح صادق تو ہوندی ہے، روشنی ہوندی ہے، رمضان قرآن نو اس واسطے بھیجیا ہے کہ قرآن بھی پروردگار عالم نے انسانیت واسطے صبح صادق بنایا. اے صبح صادق بن کے دنیا میں چایا. وہ جڑی اندھیر آئی، جڑی او ظلمت آئی، ہر پاسے ظلمت چھائی ہوئی آئی. فرمایا لِتُخْرِجَ النَّاسَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ. اور ظلمت وچ ڈبے ہوئے، ظلمت وچ ڈبے ہویاں نو قرآن اس واسطے بھیجے ہے انہاں انیاں کھویاں چو کڈ کے روشنی والی سڑک تے گھناوے قرآن. اے قرآن مقدس آیا. دیکھ لو ذرا او جس انسانیت تے صبح کاذب تاری آئی، قرآن آدھا ہے اللہ دے پیغمبر دی حدیث آکھ دیئے دوست دے قبیلے دا سردار طفیل ہے، او مکے وچ آیا ہے. مکے دے رستے چو اندر داخل ہوندا پیا. ابو جہل ہوری کے کریں دے انہاں بار چوکیاں بنائیاں ہوئیاں مکے دے رستے تو باہر. بعض علماء لکھیں دن 7 چوکیاں بنیاں ہوئیاں، اتھے بندے بیٹھے ہوئے ہوندے. او اس جیڑا بندہ مکے چاویا اس نو روئی دیندے ہوندے، روئی آدھے کنچ پاگن تو مکے وچ بیندا پیا. مکے وچ ایک بندہ ہے، او بندہ کتاب پڑھدا ہے تے بندیاں تے اثر تھی ویندا. اے روئی اپنے کان وچ پا گنو متا کدیں تو سڈی آواز اس دی آواز تہاڈے کان وچ نہ پے ونجے. اے
دوست قبیلے دا سردار اے بھی مکے چاندا پیا اپنے کہے کم واسطے آندا پیا انہاں روئی دتی ہے کنے چ پا گدی دوواں پاسے پھردا مسلمانوں رب ہدایت دے تے سبب چا بنیندا ہوندا ہے اے پھردا مکے دے بازار چوں حرم آ گیا بیت اللہ شریف آ گیا مسجد حرام داخل ہو گیا اے مسجد حرام آیا اگے اللہ دے نبی قرآن پہ پڑھ دین پہ پڑھ دین قرآن پہ پڑھ دین اے آیا قریب ہویا جاندہ ہے کہ یہ کچھ پڑھیا جا رہا عربی زبان ہے انہاں دی بولی بھی عربی ہے قرآن دی زبان بھی عربی ہے قریب آیا نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس چو قرآن دی صدا بلند پئی ہوندی ہے اپنے کنا چو روئی کڈھیندا ہے آواز دے پئیے توجہ چاہندا اس دے کانے چ آواز آئیے اے آواز کنا چ ہوندی سدھی دل دے دروازے تے بن کے دستک پئی دیندی ہے دل دا دروازہ کھلیا ہے اللہ دے نبی گھر ویندے پین پیچھے ٹر پیا ہے آپ گھر دے قریب گئے پیچھے مڑ کے ویکھیا پوچھیا من انتا اوے کورے تے کدے آیا اسا کیا فلاں قبیلے دا سردار آیا اپنے کم واسطے ہوں انہاں مکے والے میرے کان وچ روئی ٹھونس دتی آئی متا میرے کان وچ تہاڈی آواز نہ پے بنجے پر میں آواز سنیے تے او آواز میرے دل دے دروازے تو اندر داخل ہو گئی ہے اللہ دے پیغمبر آئے ہوں تا میں ظلمت وچ ڈبا ہوئے ہوں اندھیری وچ پیا ہوئے ہوں کوئی نہیں پہ دستا ہی میرا مالک میں نہیں پیا دستا ہی میں تہاڈی زبان مقدس چو قرآن سنے اندھیرا چھٹ گیا ہے سویرا آ گیا ہے تے میں تو ہاتھ تے گواہی بیعت کریندا ماں تے آدما اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسول میں گواہی دیندا ماں کہ اشہد اللہ الہ الا اللہ میں گواہی دیندا ماں اللہ کے لئے اللہ دی ذات وچ بھی شریک ذرا پلے جا آکھو چا پلے جا چاکھو اس دی ذات وچ بھی شریک اس دی صفات خاصہ وچ بھی شریک او کمن بھی شریک کوئی نہیں کیفن بھی شریعت کوئی شریک کوئی نہیں جزءن بھی شریک کوئی نہیں کلن بھی شریک کوئی نہیں او وحدہ لا شریک ہے عرض کرنا چاہتا ہوں قرآن آیا ہے ظلمت پیا ہویا نو کڈھن واسطے روشنی والے پاسے لے جان واسطے یمن دا علاقہ ہے اللہ اکبر جس ویلے چس آمن لگنی منڈا ٹائم مک بیندا تے وقت تسی سارے پتہ کیا دیو ماں اج بھی میں آندا پیا ایک بندہ ماں پوچھ لیا تھوڑا کو اج ٹائم ہو سی تقریر کرنے نا میں کہا تھوڑ جے ٹائم تا ہو سی پر مختصر کریندا میں بالکل مختصر کریندا میں پتہ پیچھے کچھ حضرات بھی امن پھر حضرت شاہ جی مدظ العالی پھر ساڈے واسطے خوش قسمتی کہ حضرت شاہ جی بڑے عرصے تو بعد تشریف لے آئے اور میں آداں ایک بندے ساڈے تے اج بہت بڑا قرض چاڑ دیتا بڑا بڑا قرض تا لگنگا لیو ایک بڑا بڑا قرض بندے ساڈے تے چاڑا وہ بندہ ہے جانشین شیخ القرآن حضرت مولانا اشرف علی صاحب حقیقت میں وہ تشریف لاسن دعا واسطے تسی دکھائے بندہ دن وچ 2 واری ڈائلائسس پہ کرے کمزور نحیف پتہ نہیں تو یاد ہو سی کہ نہیں سیرت النبی کانفرنس جس وقت حضرت شیخ دے پوتے تقریر واسطے آئے تھے لوگ اٹھن لگ پے تھے میں اس دن بھی عرض کیتا یا اے زمین شیخ القرآن تے عنایت اللہ شاہ دی مقروض ہے ان آج وقت ساڑھے تے قرضہ چاڑا
کہ اس حال وچ بھی انہاں نے آکھا گیا حضرت نہ آؤ، اتھیں بہ کے دعا کر چھوڑو. انہاں دی محبت، انہاں دا اخلاص، انہاں دا پیار کہ وہ آج پھر تشریف لے آئے. اللہ انہاں نے صحت کاملہ عطا فرمائے. اچھی آمین آکھو یار، ڈھڈو آمین آکھو. وہ بھی آئے ہوئے. وقت میں مختصر کرندہ عرض کرنا چاہتا ہوں. لِتُخْرِجَ النَّاسَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ، اے اندھیریاں چو کڈ کے روشنی والے پاسے لے آون والی کتاب ہے. او جنہ دی ایک جماعت یمن تو ٹریے تے چلدیاں چلدیاں مکہ شہر چو باہر پئی نکل دیے. ایک جگہ آندی جسنوں بطن نخلا دی وادی آدے نے. او اتھو گزر دے پینے تے انہاں دے کان وچ آواز آئی ہے. اللہ دا قرآن اس نو بیان پیا کریندا. او انج ویندے پئے اوکاز دی منڈی وچ میلے وچ ویندے پئے. اتھے منڈی لگدی ہوندی ہے. لگدے ویندن تے لگدے ویندن. صبح دا ٹائم ہے، صبح دی نماز دا وقت ہے. کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال کچھ یار اپنے موجودن. آپ صبح دی نماز پہ پڑھیں دن. او ہنج لگے بیندن. اللہ پاک فرمائیں دن وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ، اساں پھیریا تہاڈی طرف جنہ دی ایک جماعت نو. او جماعت ادھے آئیے. اللہ دے پیغمبر قرآن پہ پڑھ دن. میرے بھائیو بزرگو، تھوڑی دیر ویستے تصور دی دنیا وچ لگے بنجو یا مراقبے دی دنیا وچ لگے بنجو. تصور کرو بطن نخلا دی وادی ہووے، صبح صبح دا ٹائم ہووے تے نماز دا ویلا ہووے تے نماز ہوندی پئی ہووے. امام آمنہ دا لال ہووے، زبان میرے نبی دی ہووے، قرآن میرے رب دا ہووے. کہ کیف ہو سی، کہ لذت ہو سی، کتنا سرور ہو سی. آپ قرآن پہ پڑھ دیں. او پھرے جنہ دی جماعت آئی. اللہ دا قرآن آدھا پھیر کے گنایا اللہ. اور آئے تک سنیا اللہ پاک فرمائے دن وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ فَقَالُوا إِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ. انہاں کے کی سنیا قرآن سنیا. اللہ دا قرآن آدھا قرآن جے سنیا نیڑے آئے. ہکی دنیا دن چپ کرو، قرآن پڑھا جا رہا ہے. بت قرآن سنیا جدو اے مکی گل تا مڑ گئے. اپنے علاقے وچ میری گل توجہ نال سنائے. او آئے تا اندھیرے وچ شرک دے اندھیرے وچ پے ہوئے تے قرآن سنیا. تے جس ویلے مڑے بن کے اپنی برادری نو قرآن سنا من لگ پے تے کیا دن یا قومنا انا سمعنا کتابا انزل من بعد موسیٰ مصدقا لما بین یدیہ یہدی الى الحق وإلى طریق مستقیم. او ساڈی قوم اساں کتاب سنیے حضرت موسیٰ تو بعد اتریے. او کتاب کے کریندی ہے یہدی الی الحق، رہنمائی کر دیے حق والے پاسے. قرآن جڑا مسئلہ بیان کریندا او مسئلہ آکھو حق کے. او قرآن جڑی راہ دسیندا او راہ حق کے. قرآن جڑا مسئلہ دسیندا او مسئلہ حق کے. قرآن جڑا عقیدہ دسیندا او عقیدہ حق کے. تاں داسی گلی گلی تے کوچا کوچا تے نگری نگری شہر شہر تے ڈھوک ڈھوک بن کے چوکاں چوراہاں وچ ای دعوت دے رہے ہیں. اوے لوگو لہو دعوت الحق، لہو پڑھو پڑھو لہو
دعوت الحق یہدی الی الحق لہو دعوت الحق. اے قرآن جڑی رہنمائی پیا کریندا جس پاسے حق والے پاسے کریندا جڑا عقیدہ دسیندا او عقیدہ حق ہے. عالم الغیب صرف کون ہے؟ حاضر و ناظر کون ہے؟ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ کار ساز کون ہے؟ بگڑی بناون والا کون ہے؟ اے دکھاں دا مداوا کرن والا کون ہے؟ اے آئی بلاواں نوں ٹالن والا کون ہے؟ پتر تے دھیاں دیون والا کون ہے؟ مصیبتاں وچ کم آون والا کون ہے؟ مدبر کائنات کون ہے؟ مختار کل کون ہے؟ نظر دے لائق کون ہے؟ نیازاں دے لائق کون ہے؟ منت منوتی دے لائق کون ہے؟ اے سور تے پکار دے لائق کون ہے؟ ہکو اللہ ہے، اس تو سوا کوئی ہستی ما فوق الاسباب سور تے پکاراں دے لائق کوئی نہیں ہے. یہدی الی الحق و الی طریق مستقیم. یا قومنا اجیبوا داعی اللہ. او جنہ قرآن سنیا او کیا دینے اے ساڈی جنہ دی قوم اجیبوا داعی اللہ. اے قبول کرو گل اس بندے دی جڑا بندہ لوگاں نو بلاندا کس سالے پاسے؟ اللہ لے پاسے. اشاعت توحید و سنت اج در در تے بن کے لوگاں نو یا گل آدی اے جنہ دروازیاں تے جھک دے پیو اے جھکن دے قابل کوئی نہ نے. اے جھکنا ہے، سجدہ کرنا ہے، رکوع کرنا ہے، عبادت دا کرنا ہے تا صرف کس دا کرنا ہے؟ لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا للہ. اے جن سن کے لگ گئے اللہ دے نبی نماز مکائیے، اللہ دے نبی نو علم کوئی نہ ہویا. جن آئے قرآن سنا آئے تک کھوئے وچ ڈھٹے ہوئے نکلے تے روشنی دا مینار بن کے گئے نے. او لگ گئے اللہ دے نبی نماز پڑھ گدی، وہی آ گئی. اللہ نے دسیا قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا. وہ دن اساں بڑا عجیب قرآن سنے ہیں. وقت مختصر ہے، میں اس عجیب الفاظ سے نہیں بہندا. انا سمعنا قرآنا عجبا. اچھا او جڑا قرآن سنیا نے کہ یاد ہے یہدی الی الرشد، یہدی الی الرشد، او رہنمائی کریندا رشد والے پاسے. اچھا سنیا نے رہنمائی کریندا بل کی بنیا؟ او آکھدے نے فآمنا بی فآمنا بی. اساں قرآن دی گل سنیے، قرآن دا دسا ہویا عقیدہ سنیا ہے، قرآن لا الہ الا اللہ دا عقیدہ پیا دسیندا ہے. اساں سنیا ہے فآمنا بہ، اساں اس تے یقین کر گھتا ہے، اساں ایمان لے آیا. اچھا سنیا بھی ہے وے، رہنمائی بھی رشد والے پاسے کیتی، من بھی لیا نے، بت نتیجہ کے نکلیا قرآن سنن دا. سنائے مسلمانوں اللہ کرے ساڈا بھی نظریہ انجان بن جے. او کیا دینے نتیجہ یہ نکلا ہے قرآن سنن تو بعد ہن ولن نشرکا بربنا احدا. ہن اساں مر تے سکدے ہاں اللہ دے نال کسے نو شریک. اے عظیم الشان کتاب ہے، اللہ ساڈی رہنمائی واسطے بھیجیے. مسلمانوں میں گزارش کریندا قرآن مجید نو پڑھو، سمجھ کے پڑھو، بل ویکھو قرآن کنج رہنمائی کریندا. اللہ مین بھی توہن بھی ہر مسلمان نو اللہ اس تے عمل دی توفیق عطا فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. یہ رستہ دے دے، اس سائڈ سے رستہ دے دے. صرف نکی جی گل